پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر کے اتنے بھارت کے غاصبانہ اور ناجائز قبضے کے خاتمے کے واسطے برسر پیکار کشمیری عوام دا حق خود ارادیت عالمی سطح کے اتنے تسلیم کیتا ہوا حق ہے، جس کے اتنے اقوام متحدہ دی قرارداداں کشمیری عوام کو حق خود ارادیت دینے دا عہد کر دی ہیں۔ کشمیری عوام پچھلے 75 سالوں دے اپنے ناقابل تنسیخ حق خود ارادیت دے حاصل کرنے دے واسطے عظیم اور لازوال قربانیاں پیش کر رہے ہیں۔ کشمیری عوام ناجائز بھارتی قبضے کو ٹھکراندے ہیں اور وہ صرف حق خود ارادیت چاہتے ہیں۔ بھارت تک کشمیری عوام کو حق خود ارادیت دینے تھی انکار اس دے نام نیاد اور بے بنیاد جمہوری ہونے دے دعویاں دی نفی کردا ہے۔ بھارت تک کشمیری عوام دے بنیادی حق خود ارادیت تھی انکار اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے۔ بھارت قانونی طور دے اتنے مقبوضہ جموں کشمیر دی عوام دے حق خود ارادیت کو تسلیم کرنے دا پابند ہے۔ پاکستان سن ہمیشہ کشمیری عوام دے حق خود ارادیت کی حمایت کیتی ہے اور تمام بین الاقوامی پلیٹ فارماں دے اتے اس مسئلے کو اجاگر کرنے وچ کوئی بھی کسر باقی نہیں چھوڑی۔ بھارت فحشیانہ فوجی طاقت استعمال دی کشمیری عوام دے حق خود ارادیت دی آواز کو کسی بھی صورت وچ چپ نہیں کرا سکتا۔ کشمیری عوام اپنے حق خود ارادیت کو حاصل کرنے تک آرام دے نال کسی بھی صورت وچ نہ بیسن۔ بھارت عالمی برادری دی اکھاں دے وچ مٹی سٹنے دے واسطے کشمیری عوام دے حق خود ارادیت دی منصفانہ اور اقوام متحدہ دے چارٹر دے عین مطابق جدوجہد کو دہشت گردی دے نال جوڑدا ہے اور اس ناپاک کوشش وچ اس وقت تک بھارت ناکام رہا ہے۔ مودی حکومت تک کشمیری عوام دے بنیادی حق خود ارادیت تھی انکار اقوام متحدہ دے چارٹر دی بنیادی خلاف ورزی ہے۔ عالمی برادری کشمیری عوام کو حق خود ارادیت ڈالنے دا اپنا وعدہ پورا کرے۔ دنیا بھر وچ تمام انصاف پسند لوکاں دا فرض بندا ہے کہ وہ کشمیری عوام دے حق خود ارادیت کی حمایت کرن۔ مسئلہ کشمیر دے اتنے بین الاقوامی واحداں دی پاسداری دے واسطے بھارت کو مجبور کیتا جلے کہ وہ تسویہ طلب مسئلہ کشمیر کو حل کرنے وچ اقوام متحدہ دی قرارداداں دی پاسداری کرے اور اقوام متحدہ کشمیری عوام دے حق خود ارادیت کے حوالے تھی اپنی ذمہ داریاں پوری کرے۔